للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ذرا بلند آواز نہ محبت نہ درود پڑھنا ہے۔ الصلاۃ والسلام ماشاءاللہ اسی تو جدوں دا یکم ربیع الاول سٹارٹ ہویا ہے پورا ربیع الاول دا مہینہ دن رات محفل کرتے پے راتاں بھی جاگتے پے سفر بھی کرتے پے تے پھر بھی نہیں تھکے۔ خدا دی قسم ہے تسی مینوں ویسے ہی تھکے لگدے پے نہیں میں جڑے ستے بندے نال خطاب نہیں کردا میں جاگدے بندے نال خطاب کردا تے مینوں اج جاگن دا ثبوت دینا چند دن پہلے میں بابا شریف ہے اپنا وپاری انہاں دے ویڑے دے وچ محفل کیتی ہے تے بندیاں بڑا ذوق شوق دتا ہے تے ایتھے بھی مینوں پتہ لگنا چاہیے واقعی سارے عاشق بیٹھے جے تے منن والے بیٹھے جے کہ خدا دی قسم درود پاک دی فضیلت دا پتہ لگ جے دن رات سونے تے درود پڑھتے رہو۔ درود پاک وہ ہے جڑا اسی تے تسی نہیں بلکہ سونا رب بھی اپنے یار تے پڑھدا ہے۔ اج پتہ لگے سارے ایتھے درود والے بیٹھے نے کوئی برود والا نہیں بیٹھا۔ بلند آواز نال مل کے کہنا ہے الصلاۃ والسلام بلند آواز نال گونج پہ جائے۔ میں ہن بھی فیصلہ کہ محفل کر کے آیا ڈائریکٹ اتنے پہنچیا کل بھی میرے دو پروگرام سن پرسوں بھی میں رات بھی جاگدا رہا رات 3:30 بجے ستا لیکن انشاءاللہ ہن نہ میں سونا تے نہ میں تانوں سون دینا پتہ لگے واقعی سارے عاشق ہیں۔ کوئی دو تین کلام پنجابی دے دو اشعار مینوں فرمائشاں نے کچھ دوستاں دیاں وہ میں سنا کے تے اپنی تقریر دا باضابطہ انشاءاللہ انعقاد کرنا ہے تے محبت نال مل کے پڑھنا ہے تاکہ میرے نال نال تہاڈی سارے دی حاضری ہو جائے۔ میں آنا ساڈے سجے تے کھبے فرشتے بیٹھے نے جدوں ڈائری لکھن نہ اج بیٹھ کے سرکار دے ذکر دی محفل ہوندی پئی ہے تے جدوں میری ڈائری لے کے مدینے پہنچن میرا دل پیا کردا ہے اس ڈائری وچ تہاڈا بھی سارے دا نام شامل ہو جائے کہ مل کے پڑھنا ہے کوئی زبان خاموش نہ رہے۔ کسے ہور دی منی جانی نہیں سرکار دی مرضی چلنی جدا جدا ایمان ہے جدا جدا عقیدہ ہے چاہے دنیا ہوے چاہے قبر ہوے چاہے حشر ہوے ہر جگہ سرکار دی مرضی چلنی ہے۔ میں مل کے کہنا ہے کسے ہور دی منی جانی نہیں سرکار دی مرضی چلنی ہے کسے ہور دی منی جانی نہیں سرکار دی مرضی چلنی ہے او کسے ہور دی رب کہنا کوئی نہ بولے رب کہنا کوئی نہ بولے بس میری یار دی مرضی چلنی ہے رب کہنا کوئی نہ بولے میرے یار دی مرضی چلنی ہے میرے یار دی مرضی چلنی ساڈے دل تے ہمیشہ دلدارا ساڈے دل تے ہمیشہ دلدارا تیرے پیار دی مرضی چلنی ہے ساڈے دل تے ہمیشہ دلدارا
حضرات بڑے قابل غور توجہ نہ شعر سماعت کرنا اس کلام دا حاصل کلام شعر میں توجہ چاہنا کہ گودے زندہ آباد زندہ آباد زندہ آباد لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ بھائی جوید بڑے قابل غور شعر تو نظر کرنا شعر سننا ہے کہ حیران سونے حیران سونے یزید دیونے
अपनी सजाई बैठा मैं आस मदनी लाई बैठा। भाई जवेद सारे दोस्त रल के अपनी कुल्ली नजारा करता है ते इंशाल्लाह मोहब्बत ना मिलके पढ़ना कुल्ली सजाई है ते मोहब्बत ना मिलके कलाम पढ़ना है। अरे कुल्ली अपनी सजाई बैठा मैं आस मदनी दिलाई बैठा चुके मेरे सजाई बैठा मैं आस मदनी दिलाई बैठा मैं आस मदनी चल के जिब्रील अरशा को आया वो रब दा पैगाम मैं सुनाया वो रब दा पैगाम मैं सुनाया ते की पैगाम सुनाया रब दा तेरी खातिर खातिर तेरी खातिर खातिर तेरी खातिर खातिर तेरी खातिर हबीबा अर्श अपना सजाई बैठा ओ तेरी खातिर हबीबा अर्श अपना सजाई बैठा कुल्ली सजाई बैठा मैं आस मदनी। और इस कलाम का आखिरी शेर मैं पेश कर रहा और भाई जुवेद दे विच शायर अकीदा पेश कर रहा माशाअल्लाह अहले सुन्नत वल जमात दा अकीदा की अकीदा सुनना है कि ओनू मन्निया ओ जिवें रब नू मन्निया ओनू मन्निया ओ जिवें रब नू मन्निया ओ पान रोला अकल दे दिया ओ पान रोला अकल दे दिया कि तू युग भेला कि तू युगाबा बोलो तू युग भेला कि तू युगाबा तू युग भेला कि तू युगाबा मैं तमकदी मुकाई बैठा कुल्ली अपनी सजाई बैठा मैं आस मदनी। मैं अपना तकरीर शुरू कर लगा लेकिन भाई परवेज की फरमाइश है कि सिर्फ मैं एक ही शेर पढ़ना